الرحمن الرحیم استغفر اللہ شکر گزارا مولا جمعرات دی شب صبح جمعہ دا ایام ہے اس رات تیرے میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم میری حاضری ہو گئی ایک ولی کامل بابا جی لوٹے شاہ بادشاہ دے کول بہ کے سامنے میرے کمال چشتی ہے اس پاسے میرے دائم حضوری سرکار نال حافظ مرتضیٰ صاحب بیٹھے او پرلے پاسے بلے شاہ دا ٹھاٹھا ماردہ سامنے نور دے جلوے کہ اب میری قسمت ہے کہ میں ولیاں دے شہر وچ ولی دے کول بہ کے تیری بارگاہ اس پاک محفل دے جلوے نو تیری قبولیت تو بعد نبیان دے بادشاہ دی بارگاہ دی منظوری تو بعد آل رسول اصحاب رسول اہل بیت اطہار صحابہ کرام بہتر شہداء کربلا امام حسین علیہ السلام غازی عباس امدار محبوب سبحانی قطب ربانی سیدنا عبد القادر جیلانی بغدادی رضی اللہ تعالیٰ عنہ میرے شیخ کامل سلطان العارفین جناب سلطان باہو رضی اللہ عنہ قبلہ حضور راجپال سید فضل حسین بشارت حسین اور جتنے احباب بیٹھے ساڑھے سب نے ماں باپ بہن بھائی رشتہ دار خاندان قبیلہ جو دنیا تو چلا گیا ہے آج دی اس شب تے اس پاک لمحہ محبت دے صدقے بخشش و نجات عطا فرما کرم و فضل دی بارش فرما رحم دے جلوے عطا کر میں تیرا بن جاواں میری زندگی دکھاں دی غماں دی تے گناہاں دی آمادگاہ بن گئی ہے آج اس محفل و مجلس تے کسے اس شہزادے دے صدقے جڑا نبی دا غلام ہے حضور دا نوکر ہے جنہیں زندگی ذرا نہیں کیتا جدو دی نماز شروع کی تھی قضا نہیں کی تھی او بابا خوش نصیب جنہیں تحجت ویلے سبحان ربی یلعلا دیا صدامہ بلند کرتا ہے وہ معصوم بچہ جنہیں آج تک اپنے باپ دے رزق جو حرام نہیں کھادا کسی نہ کسی دے صدقے بانیان محفل مہر برادران اور اس محفل نو سجان واسطے جنہوں نے تو توفیق دی تھی انہوں نے توفیق نو قبول کرنے والیا توفیق وچ اضافہ فرما برکت عطا فرما رحم دا جلوہ عطا کر راضی ہو جا اولاد دے غم تو بچا دھیاں دے نصیب سونے کر دھیاں نو بخت لا صاحب اولاد کر صاحب گھر بنا کسے دشمن نو ہی دھی دا غم نہ ملے پترا دے مقدر سوار دے نظر بد تو بچا ہم سائے تے خیر ہوئے برادری بستی رہے سجنہ نو خیر ہوئے نبی دے نوکرہ دے رحم کر دے علماء کرام افراد کرام نعت خان سٹیج سیکٹری اور جتنے احباب اس مسجد موجود ہیں سب تے کرماں دے چھٹے پا دے انہاں سکیاں سڑیاں واللہ تے کرماں دا بھی پا دے انہاں دے دلاں دے وچ نور دی بارش کر دے نگاہاں حیا دے مجسمے نو ہدایت دے میرے گناہ گاری دی زندگی لو ویکھن والیا تینو ستار ریوبی آخ دے تو ہی غفار الذنوب ہے تو ذل جلال والی کرام ہے تو حنان و منان ہے تینو تیرے رب ہون دا واسطہ ہے میری سختیاں نرمیاں تبدیل کر دے میری پلیتی نو پاک کر دے میری بے شرمی نو شرم عطا کر بے غیرتی نو غیرت دے بے حیائی نو حیا دے غربت تو بچا فضل فرما رحم کر دے کسے دا محتاج نہ کری میرے مولا غیب دا خزانہ جو رزق دے عزت کی سلامتی فرما اے ہاتھ آج تیری بارگاہ زارہ دے بابے دے صدقے اٹھ گئے ان ہاتھاں دی لاج رکھی ان بندے بندے دے بوئے تے ہاتھ نہ جاون اپنی قدرت دے خزانے چو دنیا دی ہر چیز دین والیا میں نے ماں دے پیٹ وچ 360 جوڑ لا کے پیدا کرنے والیا میری آنکھاں جی نور سلامت رکھی میری زبان بولن دے قابل رہے میرے کان سنن دے قابل رہے میں کسے ہاتھ پیر دی محتاجی نہ آوے میرا دل تیرے پیار وچ دھڑکدا رہے میرا ذہن تیرے نبی دے تخیل وچ روندا رہے میری سوچا صدا خضرہ دے گنبد دا طواف کر دیا رہے کدوں کرم کرے گا پھر میں غریب بار بار مکہ المکرمہ دا دیدار کراں گا کیا مقدرہ دی بارش ہوئے گی جدو میں مسکین اپنی اولاد تے بیوی تے بچیاں تے سجنہ دے نال بیت اللہ شریف دا طواف کراں گا ہجر اسود بوسا
مقام ابراہیم تے نفل، حتیم تے زیارتاں، کعبے دا غلاف پھڑ کے گناہاں دی معافی، پھر آب زمزم پی کے معافی منگا، پھر صفا تے مروہ دے قدم لگن، صفا لے جاواں تے صفا تو مروہ لے جاواں، مروہ تو صفا لے جاواں، جنہ وہ پاک جگہ ویکھیے ذرا وہ لباس وہ خیال اپنا تخیل یار دے بوئے تے لا تے صحیح، تے جنہ نے مولا جگہ نہیں ویکھی انہوں نے بار بار دیدار عطا کر، حاضری کی توفیق دے، برکت عطا کر، رحمت عطا کر۔ جدو مدینے مکے والے لوگ پھر ایک باری عمرہ کر لینے پھر ایک دوجے کو پوچھتے یار دسو تے صحیح اساڈا پھر دل پیا کردا عمرہ کرن دا، پھر سجن دستے یا مسجد عائشہ چلا جا یا فلاں جگہ تے چلا جا۔ اس وقت جدو میں گیا تے مینوں طائف دیاں وادیاں جانا نصیب ہویا تے میں ویکھیا یہ ہر پاسے تے خشکی ہے، پر جتھے تیرے رسول دا خون ڈلیا سی اتھے سبزہ ہی سبزہ ہے۔ میں کسی نے پوچھا اے کیے آکھ لگا جدو سراب کرنا والا جو اتھے آ گیا سی، جدو دکھ مٹان والا آیا سی، جدو مصیبتاں ٹانن والا آیا سی، وہ نبیوں میں رحمت لقب پانے والا، مرادیں غریبوں کی بھر لانے والا، مصیبت میں غیروں کے کام آنے والا، اپنے پرائے کا غم کھانے والا، ہر جگہ کا دیدار عطا کر جتھے جتھے تیرے رسول نے قدم لائے۔ مکہ المکرمہ تو مدینہ المنورہ دی زیارت نصیب ہوئے۔ میرے شرک کرم میرے سامنے پیچھے جتنے احباب بیٹھے اللہ میرے انہاں سارے باب السلام دی زیارت عطا فرما، مسجد نبی دا دیدار ہوئے، ریاض الجنت سجدہ ریزی ہوئے، اس سنہری جالی دے سامنے میں گندا کھڑا ہوا جتھے فرشتے بھی پر نہیں مار دے، جتھے جبرائیل بھی پیچھے ہو کے کھلوتا سی، کائنات دنیا دے بادشاہ جتھے جان تو گھبرا دے میرے وقتاں وچ لکھ دے، میں نبی دے سامنے کھلو کے آکھاں الصلاة والسلام علیک یا رسول اللہ، المدد یا مصطفیٰ، آغثنا یا حبیب اللہ، آغثنا یا نبی اللہ۔ کدو کرم کرے گا؟ جدو افطاری دا وقت ہوئے، رمضان دا روزہ ہوئے، سحری دا وقت بھی میں بابے بلال تے ہوا، افطاری دے وقت میں ریاض الجنت کدی ہوا تے کدا جنت ملکی دے دروازے تے بیٹھے ہوا، جدو مؤذن اذان دے وے تے میرے ہاتھ وچ کھجور ہوئے، پہلا میں خضرہ دے گنبد لو ویکھاں، پھر میں نبی دی بیٹی زہرا دے قدمہ لو ویکھاں، پھر میں تیری ذات دا شکر ادا کراں تے میں آکھاں سارے جگ دی شاہی ایک پاسے، میرا ڈولن ماہی ایک پاسے، میں اپنے بختاں دے ناز کراں، میں اپنی نسل نو دساں کہ میرے جا خوش نصیب بھی کوئی ہو سکتا ہے جنہوں رمضان دا سحری بھی مدینہ نصیب ہوئی ہے، افطاری دا وقت ہویا ہے، کدی میں خضرہ دا گنبد دا دیدار کیتا ہے، ہاتھ وچ کھجور سی، کدی جنت البقیع دا ویکھیا، پھر میری نظر امیر حمزہ دے در مقدس تے جاوے، میں امیر حمزہ نو آکھاں تو گورنر مدینہ ہے، تو مصطفیٰ دا چاچا ہے، جڑا تیرے در دا سوالی بنے انہوں مصطفیٰ دے در تو خیر مل جاندی ہے، شالا امیر حمزہ دے در دی سوالی بنن تو بعد مسئلے قبلہ تیر جتھے کھندک دی خدائی تے تیرے رسول دے چھالے بڑے رتھے میری سجدہ ریزی نصیب ہو جائے، پھر میں اس جگہ تے جاواں جتھے 2 نفر پڑھئے، پھر مسجد قباء دے وہ 2 نفر مقبول تے مبروک عمرے دا ثواب ملتا ہے۔ مدد فرما، ماں باپ دا ادب نصیب فرما، آج دی دعا مستجاب فرمائی، دکھیاں دے دکھ مٹا دے، غم دور کر دے، کرم نوازیاں فرما دے، تیرے نبی دے غلاماں تیری پاک خانے دے بیٹھیاں، تینوں جمعرات تے جمعے دی درمیانی شب وقت منگن دے، تیرے خزانے چ کمی کوئی نہیں، تینوں تیرے نام دا واسطہ میرے مولا میریاں مشکلہ ڈال دے، میریاں مصیبتاں ختم کر دے، میرے غم دی چھاں کرم دی چھاں بھی تبدیل فرما، ماں باپ دے صدقے تیری عزت دیتیا سلامت رکھیں، دی بہن دی تمیز تے نگاہ شرم، رزق حلال تے سچ دی دولت وسطہ روے جہان، آباد روے لوگ، محفل قرآن والیاں دے بخت دی بلندی فرما، نبی دیاں غلامات دے رحم فرما، اشاق مصطفیٰ غلامان نبی جتنے حاضر نہ تینوں تیرے رب ہون دا واسطہ ہے، تیرے دروازہ رحمت تے سوالیاں تیرے گھر وچ بیٹھا، اور کسے مولا بندے دے بوئے تے جائیے او خالی نہیں ٹور دا، آج تے محمد دے صدقے ولیاں
مینو خالی نہ ٹوری، مینو خالی نہ ٹوری، میں جیو جی ہاں سرکار دی، نہیں کوئی اوقات اوگن ہار دی، اس بندے اس گندے اس پلیت دی لاج رکھ لے، اس برے جائی ترس کر، اس پلیت نو آج پاک کر دے، آج میری دعا قبول فرما مولا جی، آج تو نہ منی کون منے گا، جی آج تو دھکاریا کدھے بوئے تے جامانا، تنو تارا دی چادر تطہیر دا صدقہ میری لاج رکھ دے۔ صلی اللہ تعالی علی حبیبہ محمد وعلا آلہ و صحابہ اہل بیت اجمعین برحمتک یا ارحم الراحمین۔